ایہہ اج نال ای لے کے جائے گی۔ تہاڈے گھر کنے بندے نیں، کنے لوک نیں، کنے لوک رہندے نیں؟ اسی جی ٹوٹل 15 جی آں۔ 15؟ اچھا جی، 15۔ کنے لوک رہندے نیں؟ 15۔ ایہہ 100 بھین بھرا جے، ادھے مرد دا مکان تے کھلو کے ستے۔ 100؟ ایہی زندگی اے جیہڑا کھلو کے سونا۔ اک ماں، نو پیو۔ ذرا چیک کرنا، 9 نمبر چیک لا کے۔ ہاں جی۔ ایکسکیوز می، ایہہ سٹینڈ تے نئیں ہیگا۔ ایہہ تاں سائیکل نیں نا۔ میں I was there when I needed someone who wasn't getting over you. When I move to the side, when I move, call you mine, and I know what you're feeling. I'ma take you for a ride, let me take it off your mind, 'cause you know it's the season. And I move. کنے بندے نیں؟ ساڈے گھر چ جنے بندے نیں، سارے ایدھر ای۔ ایہہ سارے ساڈے گھر والے ای نیں۔ آہ موٹا ساڈا نئیں اے۔ سارے اپنے۔ ارے نا، کتے گھر رکھ لو۔ او توں مینوں یاد ای نئیں۔ توں کیوں میں چھنڈا منڈا۔ اچھا، میری گل۔ اوئے، تے ہے وی کڑی۔ اوہ کتے کنجر تے نئیں ہو گئے؟ ایہہ کون اے؟ پچھلے کمرے چ سپرے کیتی تے کاکروچ کمرے چ۔ کاکروچ اے؟ ایہہ میڈم کون اے؟ ایہہ مردم شماری کرنا۔ جی، میں مردم شماری کر رہی ہاں۔ السلام علیکم۔ ہاں جی، وعلیکم السلام۔ کی حال؟ جی، ٹھیک ٹھاک۔ میں پچھنا سی، تہاڈے گھر کنے بندے نیں، کنے لوک نیں، کنے لوک رہندے نیں؟ اسی جی ٹوٹل 15 جی آں۔ 15؟ اچھا جی، 15۔ کنے لوک رہندے نیں؟ 15۔ ایہہ 100 بھین بھرا جے، ادھے مرد دا مکان تے کھلو کے ستے۔ 100؟ ایہی زندگی اے جیہڑا کھلو کے سونا۔ اک ماں، نو پیو۔ ایڈی پرسنالٹی اور ایڈی مزیدار گل۔ ایہہ ذہن کتھوں لیا؟ 15 لوک کس طرح؟ او شوکے، ایہہ اوہ نئیں جیہڑی چتری والا لے رہی سی؟ ایہہ مینوں اوہی لگدی۔ مردم شماری والی آ۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہو؟ آپ ٹھیک ہیں؟ اللہ کا شکر۔ کیا بات اے، اج تے مہنگی مکا رہی اے۔ ایہدے نال ذرا دھیان نال گل کرنا۔ پتہ اے، چیک کرنا ذرا۔ ہاں جی، کی کہندے نیں؟ میں ایہہ کہہ رہیا کہ خوبصورت ہو تسی۔ Thank you. ذرا چیک کرنا، 9 نمبر چیک لا کے۔ ہاں جی۔ ایکسکیوز می، ایہہ سٹینڈ تے نئیں ہیگا۔ ایہہ تاں سائیکل نیں نا۔ میں مردم شماری لئی آئی ہاں۔ جی، مردم شماری توں۔ ہاں جی۔ ہاں جی، میں لکھا رہیا سی۔ جی، دسو جی، 15 لوک تسی دس رہے سو۔ ہاں جی، 15 بھین۔ کس طرح؟ 15 بھین بھرا۔ اچھا جی، امی؟ امیاں دو تے ابا اک۔ یعنی ساڈھے ست ست بچے جمے۔ اوئے، اٹھ ست 15 ہوندا اے۔ یعنی اک وچ مٹیریل گھٹ اے۔ گھٹ اے، او کھلو جا۔ 15 بھین بھرا، دو امیاں تے اک ابا جھانجھر ورگی۔ اک ابا۔ ہاں، تے اوہ وی کھبا۔ تے اچھا جی۔ ناں کی؟ ایہہ مینوں نئیں جے لبھا۔ ناں کی اے تہاڈا؟ میرا خیال میں جانا اگے نا۔ اپنی نے کی کیتا ای؟ ایہہ بکاناں دی آواز آئی اے، تیرا شیڈول؟ عینک لا کے نظر آ رہیا۔ ایہہ کی؟ جی، ایہدا پہلے ناں لکھو جی۔ ناں کی ایہدا؟ ایہدا ناں لکھو جنید، اپنا بشیر، اپنا کنجر لکھو جی تسی۔ لکھو۔ کنجر۔ کنجر کاہدے نال ہوندا اے؟ کاف نال۔ نئیں، بیناں نال ہوندا اے۔ تے جیہڑیاں ہے ای نئیں۔ اچھا، نام دسو ایہدا کی اے؟ ایہدا ناں لکھ لو جی تسی، کی ناں ایہدا؟ 10 روپے دے کیلے لوو، نال اوہ آپ دے دین۔ تسی ایہدا جو ناں لکھو نا، بنا دیو۔ کی بنانا کی؟ بش، بش، بش۔ ایہہ کس طرح بندی اے جی، توں چوچی ایں؟ مجھے واقعی نہیں پتا، واشر کیا ہوتی ہے؟ واشل ہوتی ہے فٹنگ ٹائٹ کرنے واسطے۔ او بولسی۔ ہائے، آ رہی ہولی ہولی ہور پاسے۔ آ رہی، مین جگہ تے پہنچے گی، بڑی پھاپھے کٹن اے۔ وہ بولسی جس کے اندر کیل ڈالتے ہیں۔ ہاں۔ پھر ایسے، ایسے۔ I got it. مالکانِ واشل۔ میں بنا دیتی ہوں یہ۔ لے، ایہہ چھوٹی بنا تی ایدھر تک۔ اچھا، اچھا۔ میرے راج دا رولا پایا، میرا وی تے ناں کوئی ہے۔ کیا نام ہے؟ بتاؤ، نام بتاؤ، کیا نام ہے؟ چوہدری شکور۔ چودھری ہو تم؟ چوہدری دی چے پاؤ۔ چے۔ چے چوہدری والی پا، چے چوڑے والی پائی جاندی اے۔ چے تیرے کولے کی اے؟ کون سی والی چے ہے؟ چے، چوہدری، چوہدری۔ چو، چو۔ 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 ہاں، بابا چو۔ چوہدری دا چو۔ اچھا، چوہدری، میں کہیا ونجا تے۔ پہلے چو لئیے۔ ہاں، اک تیری ہو جائے گی، اک ہور بنوا لینے آں۔ بڑے بڑے بے غیرت ویکھے نیں، لیکن سٹینڈرڈ ایہہ وی تیرا ہی۔ اپنا ہی مقام اے، ایڈے اچھے شہر نوں کیہڑے پاسے لے گیا ایں؟ اور تیرا ماں کھوانا۔ چودھری کا چے ڈال دیا۔ چوہدری شکور۔ چوہدری شاکور۔ شاباش۔ ش۔ ش، ش۔ ش، ش۔ ش۔ شکور۔ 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 والد کا نام؟ میرے والد دا نام چوہدری منظور۔ چوہدری؟ پورا پنڈ ہی لکھ لو۔ منظور۔ تے زمانے نوں نامنظور۔ کتنے بہن بھائی ہیں آپ؟ اسی جی۔ ایہہ کم تے ہوندے سن تے پچھوں بھین بھرا ہوئی جا رہے۔ کیا؟ وڈا خاندان ہے۔ اچھا، کتنے بہن؟ 17، 17۔ 17؟ یار، بڑی فیملی، اس کے 15، آپ کے 17۔ بس ساڈی فیملی ذرا اوہناں نالوں لیول اچی ہے نا۔ ماڑے بندیاں کول ہور کم تے ہوندا نہیں۔ اچھا، آپ کا نام کیا ہے؟ میرے پنڈ وی ہور کم کوئی نہیں سی۔ تسی میرا ناں لکھو جی، لکھو، بہنوئی۔ بلبا۔ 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 بہنوئی، بلبا۔ بابا بن گیا ہے۔ بہنوئی اگر لکھنا ہے قلعہ، تے اوتھے کتے بیٹھا ہے۔ کوئی رائٹ سائیڈ پہ۔ بہنوئی۔ یار، رائٹ سائیڈ۔ بہنوئی۔ بہنوئی، نون غنہ پا کے۔ نون غنہ کیسے لگتا ہے؟ یاد ہے بہنوئی، اوکے۔ بہنوئی۔ بہنوئی۔ اور یہ چھوٹی کہ بڑی؟ جیہڑی ایہہ نکی ہے نا، اوہ چھوٹی، چھوٹی کر کے لتاں اوہدیاں اچیاں کر کے تے ایزی ہو جاندی۔ ہاں، بس۔ یہ لے۔ ایہہ تسی ایہنوں جاندے ہو؟ اپنی کٹھی اسی 10 توں، تیری تے میری یونیورسٹی اکو نہیں۔ یونیورسٹی کیہڑی ہے؟ یونیورسٹی ہوتی ہے بدتمیز۔ آپاں کٹھے نہیں پڑھدے رہے اوتھے یونیورسٹی؟ یونیورسٹی کیا ہوتی ہے؟ اوہ یونیورسٹی جیہڑی ہوندی۔ یونیورسٹی ہوتا ہے۔ ہوندی اوہ ہی ہے، تسی جان کے بنائی ہے۔ میری بات سنو، میں نے تو تمہیں کبھی وہاں دیکھا ہی نہیں۔ تے میں اوتھے لک کے پڑھنا۔ کہ کالا ہی میرے کول فیس نہیں نا ہوندی، میں لک کے پڑھنا۔ آؤ، تسی کی کر رہے ہو تے کی پڑھ رہے ہو؟ دیکھو جی، میں تے پڑھ لکھ چکی ہاں تے ہن مردم شماری کر رہی ہاں۔ تہاڈا پتہ کرنا ہی، ایہناں دے گھر بندے کنے نیں۔ تے جیہڑا مرد شماری کر جاندا، بعد چ جاندی واری دھاگا بنھ جاندا جی۔ کتے نی تیرا رتبہ گھٹدا، جے جپھی اک پا لویں کدھرے۔ ہس کے بلا لویں۔ اوہ تہاڈا ہوسی، اسی تاں ایسے مرن والے ہوئے۔ اسی کیوں کریے بابو جی؟ دیکھیے، میری بات سنیں۔ ہاں۔ آپ مجھے یہ بتائیں کہ ان کے گھر بندے کتنے ہیں؟ کیہڑے جی، جیہڑے رات رہندے نیں کہ واپس چلے جاندے نیں؟ ٹوٹل بندے چاہیے۔ ٹوٹل ساڈی فیملی۔ اچھا، فیملی دا تاں مینوں نہیں پتہ، مینوں آ کے ایہنوں پچھ لو جنے کو ہے نیں۔ کتنے؟ چھ کو بندے دے نالے آؤندے جاندے نیں۔ چھ۔ ہاں جی، تے اپنے کنے نیں تہاڈے؟ اپنے ساڈے اٹھ۔ اٹھ لکھ لو ٹوٹل۔ آٹھ بندے۔ جی، میں کلا ہی ہاں جی، ماں پیو میرا فوت ہو گیا ہے۔ تے عورت لبھدا پھرنا، دفع کراؤ، لکھائی پڑھائی چ کی پیا۔ شادی کرنی ہے؟ میں جبن کٹیٹا کرنے آ، اک تکلیف پہنچاؤنے آ، گل ہے۔ اللہ معاف کرے۔ ایہہ کیہڑی گل ہے؟ اچھا، مجھے نا جو ہے نا رچ بندہ چاہیے۔ میرے توں وڈا رچ ہی کوئی نہیں۔ نہیں، رچ، رچ۔ رچ کی؟ ویل سیٹل ہو، رچ ہو، ٹھیک ہو، ہائٹ وائٹ ہو، اچھا لگتا ہو بس۔ ایہہ تاں ساڈے کول کوئی نہیں۔ میں شاپنگ کہوں تو مجھے کروا دے، جون سا لیٹسٹ موبائل کہوں لے دے، جون سی گاڑی کہوں وہ بھی لے دے۔ حکم کرو۔ پہلے کوئی تھوڑی جہی پھکی تے لاؤ، کتھے مقام آندا ہے۔ سانوں وی ہلکا پھلکا ماحول وکھاون۔ یہ کیا؟ یار، مجھے ایکسپلین کریں، یہ پھوگی کیا ہوتا ہے؟ میں نے بہت دفعہ سنا ہے۔ اصل میں یہ نا بڑے رتبے والی بھی ہوتی ہے اور ماٹھی بھی ہوتی ہے۔ ماٹھی کون سی ہے؟ ماٹھی وہ ہوتی جو غریب کرتے ہیں، اور جو سٹینڈرڈ والی ہوتی ہے، ایویں نیڑے بیٹھے۔ یہ سٹینڈرڈ والی بھونڈی ہے؟ یہ سٹینڈرڈ والی بھونڈی ہے، بھونڈی تے کافی پیسہ لگدا ہے۔ آہ صحیح بھونڈی والے نیں، اوہ نقلی آ۔ ایہہ دور بیٹھا اے۔ جیہڑا بالکل وی ایتھے ہلکی جیہی بھونڈی نہیں کر سکدا، فیر اوہ ایہناں دے گھر بٹے ماردا۔ دیکھو، میرے خیال ہے تم لوگوں نے کوئی مردم شماری کا مجھے نہیں بتانا، ٹھیک ہے نا؟ میں کمپلینٹ۔